اج بابا تے نہ میں کردا نا اللہ کرتے میں پتر اللہ سونے آخر تے میرا باپ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قالوا حرقوا وانصروا آلہتکم ان کنتم فاعلین۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ سیدنا حضرت ابراہیم علیہ السلام دی سیرت تسی سن دے آ رہے ہو۔ اللہ پاک سیدنا حضرت ابراہیم علیہ السلام دے کروڑا اللہ رحمتاں دا نزول فرمائے۔ بڑی توجہ نال بڑے دھیان نال تساں اللہ دے رسول دی گل سننی۔ حضرت ابراہیم علیہ السلام جس ٹائم اونا دی بتانو توڑیا، نمرود نے بہت بڑی میٹنگ اجلاس بلایا۔ اللہ نے حضرت ابراہیم علیہ السلام نو استقامت عطا فرمائی۔ نمرودیاں اکھاں چی اکھاں پا کے نا گل کی تھی ابراہیم علیہ السلام نے، تے نمرود نے آکھیا وقتی طور دے مینو ٹائم دیو، میں دوبارہ ان دے بارے کچھ سوچ کے ان دے بارے فیصلہ سناواں گا۔ مفسرین لکھیں اس بے ایمان نے نبی اللہ دی خلیل اللہ نو 10 دن واسطے انہیں جیل لے بند کر دیتا۔ بعد لکھی ہے 20 دن واسط جیل دی بند کوڑلی نبی ابراہیم نبی اللہ دے جیل چے بند نہیں۔ ہر جیل لے جان عالم مجرم نہیں ہوندہ، ہر جیل چے بند ہونا علا گنہگار نہیں ہوندہ۔ در صاحب 10-20 دنوں تو بعد نمرود بے ایمان نے اپنے خاص وزیر بلائے، جنہ جو پہلی فرست سب تو جرا پہلا خاص بندہ اے باپ آزر جن نے مشورہ دیتا سی میرا مشورہ انہوں زندہ نو جلا چھڑو۔ بعد وچو آکھیں آخر یار پھر بھی انسان ہے جاندار ہے، انہوں جلاؤ نا آخر کی کری ایتھے سامنے کھڑیاں کر کے انہیں دی تاؤن لا دیو۔ ایک حیزر نامی نا اے بڑا چول سی بے ایمان کمینہ آندہ ہے مینوں ٹھانڈ نہیں بینی۔ نمرود کہنے لگا تینوں ٹھانڈ کی میں بیک آندہ ہے میں اندھی سوا اڑ دی ویکھنا چاہنا، اندھی سوا اڑ دی ویکھنا چاہنا۔ جنہیں ساڑھے ہوندے ہیں حکومت ساڑھے رباں دی توہین کرنا ہے۔ مشورہ ہو گیا، انہاں نے جو مشورہ کیتا نا
اللہ دے قرآن نے لفظ بلفظ نقشہ میں کھچ دیتا ہے. جو اس سب بے ایمان ٹولے لانتیاں نے کمینیاں نے مشورہ کیتا ہے کی کیتا ہے. قرآن آندہ کہن لگے کالو حرکم وانصروا کالو حرکم وانصروا آلہتکم کہن لگے انہوں جلا دیو انہوں ساڑ دیو نا وانصروا آلہتکم اپنے معبودان دینا مدد کرو اپنے الہاں دی مدد کرو. کہن لگے قرآن دے لفظاں تے غور کرنا وانصروا آلہتکم اپنے معبودان دی مدد کرو. جنہ دی مدد کیتی جائے نا او الہ نہیں ہوندے جنہ دی مدد کیتی جائے نا او معبود نہیں ہوندے. حضرت صاحب جے قبراں تے دیوے سانوں ہی بالنے پینے جے چادراں سانوں ہی چڑھاونیاں پینے پھر او کی کر دینے او جڑے خود نہ دیوا بال سکن کر کاندی کیوں کر خال سکن او تیری مشکل کیوں کر ٹال سکن. پڑھو لا الہ الا اللہ اور توتا بیٹھا بولے بیری تے توتا بیٹھا بولے بیری تے نیمہ کانو جانیے ڈیری تے رو رب دیا سے دلیری تے پڑھو لا الہ الا اللہ. حضرت جی سن لو ایک کہن لگے وانصروا آلہتکم اپنے معبودان دی مدد کرو نا. کی مدد کریے انہوں ساڑ دیو نا انہوں جلا دیو. سب تو پہلا اے حیزر نامی بے ایمان نے انہیں مشورہ دیتا نا کہ 40 ہاتھ ڈونگی نا تے 80 ہاتھ ڈونگی تے 40 ہاتھ اد کر کے چوڑی آگ جلائی جائے چیخا بنائی جائے اوندے چے ساٹھ دیاں گے اندی سواٹ دیوے کے نا آپ دے کلیجے ٹھار لانگے اینا نظران ملیاں بندے لا دیتے گئے نا کہن لگے چیخا بناؤ ٹویا کڈو اند کر کے 80 ہاتھ ڈونگا ٹویا کڈیا گیا 40 ہاتھ جوڑا اینا نے ایڈا وڈا پلان بنایا کادے واسطے اینو ساڑ دینا اینو مار دینا ایک غلط تامیوں تھے آئے گی نا اور جنہوں اللہ رکھے انہوں کون جکھے جنہوں اللہ بچانتے آئے انہوں نمرودیاں طاقتہ نہیں ساڑ سکدیاں جنہوں اللہ بچانتے آئے انہوں فرعون دیاں حکومتاں پاورہ نہیں ساڑ سکدیاں. جناب ابراہیم علیہ السلام بڑے بے خوف نے متھے تے ذرا بھی واٹ نہیں پہریا متھے تے ذرا بھی پریشانی دے آثار نہیں آئی لنگ دینے اکھی ویندے پہرے او چیخا بندی پئی میرے واتے چیخا پئی تیار ہوندی ایڈا حوصلہ نبی اللہ دا اینا 40 دن ایندے جے بالن جمع کیتا نا حتیٰ کہ تھوں تک میں پڑے جے کوئی بندہ بیمار ہو جاندہ جے کوئی بڑی مائی بیمار ہو جاندی این نظران من لیندی سی جے میں بچ گئی نا ابراہیم نو سانواتے 20 من لکڑا دیاں گی جے میں بچ گئی نا ابراہیم نو جلان لی میں 10 من لکڑا دیاں گی ان کر کے چیخا تیار ہوئی نا او بھی ٹائم آئے اینو آگلان لگن اللہ پاک دی زمین تے جناب ابراہیم علیہ السلام اینا دے متھے تے پسینہ تاک میں نہیں آیا تو اسی اگلی گل سن کے بھی حیران ہو گئے. جناب ابراہیم علیہ السلام دے
اینا دے باپ جندہ نام تارخ ہے نا قرآن نے اندہ ناظر بیان کیتا ہے نا انکار کی آگ لا کے نا اے جی میں تسی زمیندار بیٹھے ہو اے جی میں آپ دی گندم اندر آپ دے اینا فصلان دی اندر کوئی گندم دا بچیا پیچھے کوڑا کوئی ناڑ کوئی وغیرہ یہ سار نہ ہوئے نا انکار کے ایک بندہ آگ لے کے ایتھے لا کے اگاں جا کے آگ لا دین دے اگاں جا کے اگلا دین دے آئیں کر کے اگلان دا پھر دے کہ کٹھائی سارا سڑ کے سوا بن جائے ابراہیم علیہ السلام نے اپنے باپ والے ویکھیا ان کر کے بابا لکڑان لے کے نا مٹھ لکڑان دی پھریے نا ان کر کے لکڑان لے کے ایتھے اگلا کے اگے جا کے بھی اگ پیا لاندے اوتھے لا کے اگے جا کے بھی لاندا بھی ابراہیم علیہ السلام نے آسمان والے ویکھے آکھے اللہم انت الواحد فی السماء اللہ چلو سارے مخالف ہو جاندے آج بابا تے نائے میں کردانا اللہ آخر تے میں پترا اللہ سونے آخر تے میرا باپ اے تے نائے میں کردانا اللہ اے تے آپ اگ لالا کن اے تے آپ اگ پیاتے کردے ابراہیم علیہ السلام نے آسمان والے ویکھے آکھے اللہم انت الواحد فی السماء وانا واحد فی الارض اللہ آج ایک بھی نہیں آندہ پیا انہوں بچا لو آج کسی دی زبان جو نکلتا نہیں پیا اندہ گناہ کیے انہوں کیوں ساڑن لگے ہو انہوں کیوں مارن لگے ہو اللہ کسے بھی نہیں آکھے اللہ جویں تو آسمان تے کلیں آج بالکل میں زمین تے کلم نالی کہہ دیتا حسبی اللہ ادھر جبریل امین آئے اللہ دی اجازتوں بغیر نہیں حضرت جی کلتن اللہ دی اجازتوں بغیر نہیں آئے اوے واہ خلیل تیرے تی آزمائشاں تی آزمائشاں تی آزمائشاں اللہ تھے بھی آزمان لگیں اللہ جی آپ دے نبی دائیں تھے بھی امتحان لین لگے اللہ زونے ہم اور سامنے اگدیاں لیٹاں گلاں سامان لال پیاں کر دیاں نے اللہ اس تو وڈی بھی کوئی آزمائش ہے اللہ ایتھے بھی آزمان لگے اللہ کہن لگے جبریل جائیں پلا جا کے پوچھ ہاں میرے یار دا کی زینے جناب جبریل امین آئے آکے سامنے کھڑے ہو گئے نا کہن لگے حضرت جی میں جبریل حضرت جان دیو میں کون ہوں میرے چلہ نے پاوراں تے طاقتاں رکھیاں نے حضرت جی ایک بارا میں نو آنکھ نال اشارہ کر دیو نا ان کر کے میں پردہ چٹکا دیاں گا اے ساری اگ جوگے نمرود محال چے سوٹ دیاں گا حضرت جی ایک بارا میں نو آنکھ نال اشارہ ہی فرما دیو فرمان لگے لالا اوے جبریل پیچھے ہٹ جاؤ او کی آندہ حکم کرو تے میں تب کا زمین دا اے پنجا مارے اڑاواں آتش سنے کفار تمامی اے وچ سمندر پاواں تے جناب ابراہیم علیہ السلام کہن لگے اوے جبریل پیچھے ہٹ جا اوے روح الامین جبریل امین اکھاں تو اگے پیچھے ہٹ جا آکے حضرتوں کا دیوارتے آگ دیاں لیٹاں اے کیوں بار بار آکھی جان دے ہو اگوں پیچھے ہٹ جا جناب خلیل اللہ کہن لگے اوے جبریل اینی آگ دیاں لیٹاں چوی تبشا نہیں ہو آج جنہ خلیل دا ایمان پیا تبشا مار دے آج آگ دیاں لیٹاں چوی اینی تبشا نہیں جنہ خلیل دا ایمان پیا جوش مار دے درمیان جو پیچھے ہٹ جا آنکھ حضرت میرا مولا حاضر نہ
नाजर। ओए जिबरील मेरा मौला हाजर नाजर और रखन मारन वाला, उस कद कारण क्यों गैरा अगे मैं करा बयान हवाला। हजरत पीछे हट जा। ओए मीकाईल आखे उन्हें आख्या हजरत आखो मैं मी पा देना। आख्या नाम इसराफील आंदे हजरत करना मेरे हाथ अंदर एक बार फूक दा झटका देंगा। आख्या ना पीछे हट जा। जुबान ते इको लफ्ज़ हसबी अल्लाह हसबी अल्लाह हसबी अल्लाह मैनू अल्लाह ही काफी है। हसबी अल्लाह हसबी अल्लाह यो जुमला एमरजेंसी किते फस जाओ ना, एमरजेंसी डाकुआं चोरां दे काबू आ जाओ, ओथे पढ़ना हसबी अल्लाह। एक बारी सारे पढ़ लो हसबी अल्लाह हसबी अल्लाह। उस टाइम हजरत जी मैं अज एक तफसीर अंदर पढ़ रहा सी। इंसाना ते जिन्ना तो इलावा जिन्नी अल्लाह दी मखलूक के चीखो पंकार करन लग पई ना, हत्ता कि आसमान दे फरिश्तियां च भी हलचल मच गई ना। अल्लाह सोने कोई तेरे मनन नाल है, अल्लाह तेरा खलील कल्ला है। आज जग चे जान लगा है, अल्लाह पाक फरमान लगे जो मैं जानना ओए फरिश्तियों तुसी नहीं जानते। अल्लाह दे ने या नारो कोनी या नारो कोनी या नारो कोनी बरदा व सलामा अला इब्राहीम। फिर कहो सुबहान अल्लाह। किसे वेख्या कोड़ किला फूका मारिया, कोड़ किला फूका। किसे आख्या कोड़ किलिया खैर तो ने कहा भी अग तेज कर रहे हैं। उन्हें कहा जा चवला जमाने दे अग ते अगे गल्लां आसमान नाल भी कर दी। उन्हें कहा बस मैं भी जरा नमरूद की फौज च ना लिखावना। ता मेरे नबी ने आख्या इस बेईमान इको सट च मारो, जिथे मिलना किरला जो हथे चढ़े नू इको सट च फड़का दिओ। इन्हें मेरे बाबे इब्राहीम नू साड़न वास्ते अग तेज की सी। चिड़ी चुंझ पानी लिया रही, इधरों चुंझ पानी लिया छड़। हुण दसो किथे चुंझदा पानी ते किथे अग। अल्लाह किसे आख्या चिड़िए सियानी बन, सड़ना ही बलना ही। अग दियां लाइटां ते गल्लां आसमान नाल पियां करदियां ने, सियानी बन। उन्हें कहा मैं एडी भी भोली नहीं, मैनू भी पता है अग बुझनी बजनी कोई नहीं, पर मैं खलीलुल्लाह दे जेड़े बचान वाले ने खलीलुल्लाह दे साथी ने मैं उधर ना लिखावन लगियां। मुकद्दर अपने अपने बोलो नसीब। ओए लानता च कई बंदे लानता च ना लिखवा लेंदे, कई अल्लाह दी कसमे रामता च ना लिखवा लेंदे ने। इस वास्ते ना कदी तुसी किते गिला हो रहा होवे, किसी दा चुगली हो रही भज के नाल एवें नहीं उहदे नाल आहो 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 नहीं करना, मतलब किते लानता च ना लिखिया जाए। कदी भी किसी नाल एवें जाके ना फिल फौर होंदी हाँ च हाँ नहीं मिलानी, बल्कि दिफा करना आपदे मुसलमान भरा दी इज्जत दा। दिफा करोगे जिवें चिड़ी आख्या मैं ना लिखा रही हूं, इवें तुसीं भी मुसलमान भरा दी इज्जत दा दिफा करके रहमदियां च आपदा ना लिखवा लिया करो। चिड़ी पता की आंदी, साडे बाबा जी सईद उल्फत रहमतुल्लाह अलैह, कहो रहमतुल्लाह अलैह। इवें लगदा जिवें बाबा जी कोल ही खड़े सन। सुभान अल्लाह। बाबा जी सईद उल्फत ने कसमे कमाल नक्शा खिंचिया, इवें लगदा बाबा जी ने कोल खो के कैमरा मारे। पता बाबा जी की आंखें, बाबा जी आंदे ने तोता हंस के चिड़ी नू कहन लगा, तोता हंस के चिड़ी नू कहन लगा,
نی چڑیے آ کے کھن وکھا رہی ہیں کنی دیر ہوئی تینوں ویکھ رہے آواں کل دے آ رہی ہیں کل دے جا رہی ہیں توتا ہس کے چڑی نو کہن لگا نی چڑیے آ کی کھن وکھا رہی ہیں کنی دیر ہوئی تینوں ویکھ رہے آواں کل دے آ رہی ہیں کل دے جا رہی ہیں اب بالدیاں لینٹاں تے بے قرار ہو کے اب بالدیاں لینٹاں تے بے قرار ہو کے وانگ ویشن پھیریاں پا رہی ہیں اب بالدیاں لینٹاں تو پھلا بجھا چڑیے اب بالدیاں لینٹاں تو پھلا بجھا لیں گی اے چونجاں پار پار جو پانی دیاں پا رہی ہیں اگوں چڑی کی آندھی اوے نال بابے سید نے بھی کیمرہ مارے نی پلی ذات دی ہو کے کوڑ کر لی اوے کوڑ کر لیا پلی ذات دی ہو کے کوڑ کر لی جب پہ نال شتیران دے پا رہی ہیں اگوں چڑی بول پہ آندھی سون وے توتے آو عقل دے آنے آوے سون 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 وے توتے آو عقل دے آنے آوے میں کوئی چیخا دی آگ بجھا رہی ہائے ہائے سون وے توتے آو عقل دے آنے آوے میں کوئی چیخا دی آگ بجھا رہی اوندہ اوندہ کام نار گلزار کرنا اوندہ اوندہ کام نار گلزار کرنا میں تے یار دی یاری نبھا رہی ہوں اے آگ بجھانا اللہ پاک دا کام ہے میں تے یار دیاں یاریاں نے با رہی ہیں جناب ابراہیم علیہ السلام نو ان کر کے پیگ تے بیٹھا کے نا اینا تکا دین لگے نا اینا ظالمہ ابراہیم علیہ السلام دا اینا کرتا بھی اتار لیا نا ایسا کر کے اے آگ چے ڈھگ دیا نالی سڑ کے سوا بن جائے تاکہ کرتا بھی اگے ناڑے آئے نا اینا نبی اللہ دے دا کرتا اتار لیا اے روے زمین تے نا دو اللہ پاک دے ایسے نبی جنہ دا اللہ دی خاطر کرتا اتاریا گئے ایک حضرت ابراہیم علیہ السلام ایک حضرت یوسف علیہ السلام اینا دا کرتا اتاریا گئے آگ چے جان لگے اونا دا کرتا اتاریا گیا کھوچے سٹن لگے جناب ابراہیم علیہ السلام دا اینا کرتا اتاریا نا اللہ پاک فرمان لگے اوے جبریل اللہ جی کیوں کمیں اللہ پاک فرمان لگے اوے جبریل ویندہ نہیں ہو پیا آج ساری زمین تے سناٹے چھا گرے آج میرے یار نو زمین تے ساڑن لگ گرے اینا دیاں طاقتاں لالیاں نے میرے یار نو ساڑن واتے ہون میں آپ دی قدرت دا کرشمہ وکھاواں گا اے میرے یار دا وال بھی نہیں ساڑ کے سکتے اے میرے یار نو ان کر کے میرے یار دے لاگے بھی اگ نہیں لیا سکتے اللہ پاک دا حکم سارے حکمات غالب واللہ غالب علی امرہی اللہ پاک دا امر سارے امرات غالب اللہ پاک فرماند نے جبریل دوڑ لا دے جا کے جنت جو ریشمی لباس لے کے نا
جا کے میرے خلیل نو پہنا دیں جناب ابراہیم علیہ السلام نو اگ چ ڈگن تو پہلا جناب جبریل امین نے لیا کے جنتی ریشمی لباس پہنا دیتا اینا جیسا ٹائم اگ چ سوٹیاں نا اللہ دی قسمیں او کیسا مندر ہوئے گا ہر پاسے مجمعی مجمع آج ویکھن آئے نہیں ابراہیم سڑے گا آج ویکھن آئے نہیں ساڑھے ربان دا گستاخ ساڑھ کے سوا بنے گا پر جنو اللہ رکھے انہوں کون جکھے جنو اللہ بچائے نا انہوں دنیا دیاں طاقتاں نہیں مار سکدیاں جناب ابراہیم علیہ السلام انکار کے اسم ایک چیخا دے کنارے تے آئے اللہ پاک فرما دینے اسے ٹائم آگنوں ٹیلی فون کھڑکا دیتا یا ناروں کونی یا ناروں کونی اللہ پاک اللہ دی مخلوق جو جنوں چاند اللہ ٹیلی فون کر دیں ایک کسے دی تیسی ایسی اللہ دا ٹیلی فون نہ سنے اللہ دی گل نہ مننے اللہ زمین تے چاند اللہ شہدیاں مکھیانوں ٹیلی فون کھڑکا دیں اللہ پاک فرمان اور شہدیاں مکھیوں میں دوڑا رب پیا بولنا اللہ جی ہاں ساڑھے باتے حکم اللہ پاک فرمان لگے آج میرے نبی دا محبوب صحابی اندے سر دے لاگے آج تو ساں کافر نہیں آن دینے آج شہدیاں مکھیاں نے ٹیلی فون سنیا نبی دے صحابہ دے ہوتے چھان کر دی دینا اللہ جنوں جان اللہ دی مخلوق چون ٹیلی فون فرما دے اللہ ٹیلی فون کر دیں اللہ پاک نے ٹیلی فون کر دیتا نا اللہ پاک فرمان لگے ابا بیلو تو اڈا رب پیا بولنا ابرا بیت اللہ والے آ رہے ہیں انہوں پھاڑ کے انہوں صفحہ ہستی تو مٹا دیو اندے ہاتھیاں نو چیر دیو اللہ سونے ہم کتھے ابا بیل تے کتھے ابرا دے ہاتھی اللہ پاک فرمان لگے چھیٹی اٹھو نا آپ دل لشکر لے کے میدان چی آجو اینا ابا بیلہ نے اللہ پاک دا ٹیلی فون اینا سنیا بھی تے منیا بھی اللہ پاک جنوں جان اللہ ٹیلی فون کر دیں ٹیلی فون تو مراد اللہ پاک حکم دے دیں اللہ پاک فرمان اوے جنگل دے شیر ہاں اللہ جی میرے واتے حکم اللہ پاک فرما دیں او تنوں جنگل دا میں بادشاہ بنا دیتے ہیں آج سلطہ پہیں تنوں پتہ ہی کون نہیں اے تیرے جنگل اندر ایک میرے یار محمد دا گستاخ سلطہ پہیں انہوں چیر کے دو ٹوٹے کر دیں اللہ پاک فرمان اللہ نے آسمان دونا اللہ نے پانی نو ٹیلی فون کر دیتا اللہ پاک فرمان لگن وَجَاوَزْنَا بِبَنِي إِسْرَائِيلَ الْبَحْرَ اللہ پاک فرمان اوے دریا تیرا رب پیا بولنا جتھے چل رہے ہیں تھے رک جا اس تو اگے چھلا نہ ماریں اے دریا مانے اللہ پاک دا حکم اینا سونیا می ٹیلی فون تے منے اے دریا چیو تھے بارا راہ بن گئے اللہ پاک جنوں جان اللہ ٹیلی فون کر دیں اللہ پاک فرمان لگے یا ناروں کونی باردام اللہ دا ٹیلی فون حضرت صاحب اے جانورہ بھی منے حیوانہ بھی منے اوے اللہ ٹیلی فون سمندر چے کر دیں مچھلی اوے مچھلیاں چھتی نال سمندر دی تیوی چوں بارانا اللہ سونے ارجنٹ ٹیلی فون خیرتی ہے اللہ پاک فرمان میرا نبی آن لگائی آپ دا مہمان بنا لیں اے مچھلی اللہ پاک دا ٹیلی فون انہیں سمندر دیاں تیوان جے سونیاں بھی تے منے اللہ جنوں چاند اللہ ٹیلی فون کر دیں اللہ دا ٹیلی فون ہون آگنو آن لگے یا ناروں کونی باردان یا ناروں کونی باردان اللہ پاک فرمان لگے آگے ٹھنڈی ہو جانا آگے ٹھنڈی ہو جان حافظ ابن کثیر لکھئے اللہ نہیں کہہ دیں دیں یا ناروں کونی باردان آگے ٹھنڈی ہو جان اللہ دی قسم قیامت تک روے زمین تے آگ نہیں سی بلنی اللہ نے نالی کہہ دیتے
بردوں و سلام علی ابراہیم اگے ٹھنڈی نہیں ہونا بلکہ اللہ سونے ٹھنڈی کنے کو ہوا اللہ نے بردوں و سلام ٹھنڈی بھی ہو جاتے نال میرے ابراہیم واتے سلامتی والی بن جا ٹھنڈی نہیں نہ ہوئی کہ میرے خلیل سردی نہ لگ جائیں بردوں و سلام حافظ ابن کثیر لکھی ہے جیڑیاں مائیاں نے روے زمین تے ساری زمین تے آپ دے تندوراں چے تاپ پایا سی نا روٹیاں لا رہی سی اسے ٹائم ہی آگ ختم تندور ٹھنڈے جے کسی نے ہانڈی پکان لی آپ دی ہانڈی تھا لکڑا لا کے آگ بالی اسے ٹائم آگ ٹھنڈی اللہ دی زمین تے جتھے جتھے بھی آگ بار رہی سی اسے ٹائم آگ ٹھنڈی ہوگی حکم آ گیا یا نارو کونی بردہ اگے زمین تے ٹھنڈی ہو جا اللہ دا ٹیلی فون آندہ گیا اے آگ نو زمین تے ویل پہ گیا اسے ٹائم آگ ٹھنڈی نال کہہ دیتا بردن و سلامن علی ابراہیم اوہ آگ ٹھنڈی نہیں ہونا بلکہ ٹھنڈی ایسی ہو میرے یار واتے سلام دیوالی ابراہیم علیہ السلام آگ چے ڈگے اللہ دے میں قدرت دا کرشمہ ایمیں وکھایا آگ دے شولے اگے وجن دے بجائے آگ دے شولے میں گلاب دیاں پتیاں بنا کے آپ دے یار دے اوپر برسا چھڑیاں سن بولو جنوں رب رکھے انہوں اکو بندہ ہے ویکھ لو توحید پرست رب نو اکو منن والا ہے کوئی خوف نہیں کوئی خیال نہیں کوئی ٹینشن نہیں بس اکو بولے حسبی اللہ تسی بھی کہو ہاں پلا حسبی اللہ یہ پتہ جے کڑا بول ہے جدو ایمرجنسی جان دے ہو نا ایمرجنسی پھنس جو نبی علیہ السلام ایک ہے نا ایمرجنسی بدر دے میدان کافران اکے واری کرا پہ میرے زیابان سرکاروں سے حسبن اللہ ساڑھا اللہ سنوں کافی ہے ابراہیم علیہ السلام آگے جے گئے ادھر ویکھو ان آگو وے 40 ہاتھ چوڑی 80 ہاتھ ڈونگی چیخا دسو کڈی کو آگے تیز ہوئے گی جناب ابراہیم علیہ السلام جاندیاں نال اللہ اکبر نماز نہیں دیتی نمازی بولن سبحان اللہ ہن باقی بھی کہن سبحان اللہ جاندیاں نال نماز ابراہیم علیہ السلام نے نماز چلنی تھی انہوں منے جننے لوگ کھڑے سن تاڑیاں مار دے پہنے سوا اڑ گئی ہوئے گی سوا اڑ گئی ہوئے گی آہو اڑ گئی ہوئے گی پتہ نہیں پیچھے بچان والا کون ہے تسی کدی نہیں کسے گل تو پریشان ہونا اون دے حکم تو بغیر تے درخت دا پتہ نہیں ہل سکدا وَمَا تَسْكُتُ مِن وَرَقَةٍ إِلَّا يَعْلَمُهَا اون دے حکم تو بغیر بندہ جس ٹائم اوندہ بن جائے اللہ زمین تے اوندہ بن جاندے وہ بھی نوجوان انہیں اتھی پاسپورٹ پھڑے ہے جہاں لاکھیا اسی نہیں بامنا پتہ لگا جن اسی نہیں بامنا اندہ نا غلط انہیں آکھیا میں جانا ہے مطمئن کڈا کھڑا ہے انہیں آکھیا میں جانا ہے وہ پائلٹان دا بھی نہیں ان دروازہ بند ہوگی افسر کہن لگے تیری قسمت جہاج نہیں اگلے سال سے وہ آندہ میں ایسے سال ہی جانا ہے توکل ہوئے تی انجدہ ہوئے نا جیسے ٹائم بندہ ہوندہ بن جائے نا اللہ بندے دا بن جاندے جہاز نے پرواز کی تھی وہ ایئرپورٹ جو باہر نکلتا ہی نہیں پیا آندہ جہاز میرے تو بغیر جا نہیں سکتا ایمی کدی ہویا
لیکن ہو جاندہ جے بندہ سونے اللہ دا ہو جاوے تھے انہیں آکیا جہاز میرے تو بغیر بولو میرے تو بغیر نہیں جا سکتا فنی خرابی پئی خرابی خروبی کوئی نہیں اللہ کیا ہوئے جہاز توں کیویں جا سکنا ہے میرے یار نو چھڑ کے مڑ پیشاں جا دنیا والوں دسنا چاہنا میرا وہ ہوئیاں جن نے خلیل نو 40 دن اگ چ رکھے وال نہیں سڑن دیتا جن نے آپ دے نبی یونس علیہ السلام نو 40 دن مچھلی دے پیٹ چ رکھے 40 دن اوہ رب حالے بھی جن نے آپ دے نبی واسطے نا دریاواں چ راہ بنائے چل پیچھے جہاز اور پھر پیچھے اترے چیک کیتا مستریاں نے انجینئر جہاز بالکل ٹھیک ہے پائلٹ آندہ انجن سٹارٹ میں دروازہ نہیں کھولنا پھر اڑان پھری عامر نامی بندہ آندہ ہے میرے تو بغیر حالے بھی نہیں جا سکتا تیسری مرتبہ جہاز آیا ہے ان دے واسطے دروازہ کھولیا گیا کھولیا نہیں گیا بلکہ ان دے واسطے دروازہ کھولایا گیا ایتھوں یقین پکا کر لو وَمَا تَسْقُطُ مِنْ وَرَقَةٍ إِلَّا يَعْلَمُهَا ان دے حکم تو بغیر جہاز تے در کنار تسی جمعہ پڑھ نہیں آ سکتے ان دے حکم تو بغیر میں نہیں آ سکتا ان دے حکم تو بغیر اللہ دی قسم پکھا نہیں چل سکتا نا ان دے حکم تو بغیر اسی ساہ نہیں لے سکتے نا حضرت جی سن لو 40 دن نبی اللہ دم چیخا چرے آنا نمرود بے ایمان نے ادھر ویکھنا حکم جاری کیتا نا آندہ 80 ہاتھ اچھا مینار بناؤ اٹھا لاکے بعد لکھے ہیں اے پٹھے والا کام اٹھا والا کام نمرود بے ایمان دی خلافت حکومت شروع ہوئے اندی حکومت اندی بادشاہی آندہ مینار بناؤنا اچھا وڑا مینار بنا دیتا گیا 80 ہاتھوں اچھا مینار ان کر کے نمرود مینار تے چڑھیا انہیں آبنوں این چاہتی ماری نا چیخا دے اندر چاہتی ماری ویکھاں بھلا کوئی سواوی نظر آن دیئے کہ نہیں اوے نمرود بے ایمان تیرے مقدر سونگ میں کتاب جے پڑھے اللہ نے فرشتے نو انسان بنا کے بھیجے نمرود دے سامنے انہیں 3 بار آگیا اوے نمرود کلمہ پڑھ لے ابراہیم پیغمبر دان کلمہ پڑھ لے چنگا رہ جائیں گا کلمہ پڑھ لے 3 بار آگیا اوے نمرود دے مقدر سونگ نمرود دے مقدر سونگ کتھے یاد آئیں حافظ محمد یحییٰ صاحب عزیز امیر محمدی رحمت اللہ علیہ اللہ جتھے لیٹے نے حافظ صاحب دی اللہ قبر منور فرما دیں حضرت جی سن لو حافظ صاحب نے ایک دن میں آگے بیٹھے ہیں ان کر کے جمعہ سنے ہیں حالے میں طالب علم سن اس ویلے حافظ صاحب دے کولوں ایک خطبہ جمعہ اندر الفاظ میں نو حالے بھی یاد حافظ صاحب ممبر تے کھڑیاں فرما رہے سن اللہ جی ایڈا مہربان اللہ ایڈا مہربان اے شیطان ابلیس آج بھی اللہ کو معافی منگے اللہ آج بھی انہوں معاف فرما دے گا آج بھی شیطان ابلیس آج بھی اللہ کو معافی منگ لیں ہون بھی اللہ کو معافی منگے اللہ شیطان ہون بھی معاف فرما دے گا حضرت جی سن لو اے نمرود نے نا کلمہ پڑھے
فرمایا حضرت ابراہیم پیغمبر دا ہن چڑھ کے مینار تے ویکھن لگے بھلا میریاں طاقتاں نے ابراہیم دی سواوی چھڈی ہے کہ نہیں؟ اوے نمرود ظالما تینوں پتہ ہی کوئی نہیں واللہ غالب علی امرہ اللہ دا حکم سارے حکماں تے غالب انہیں اوتاں چڑھ کے چاتی ماری انہیں ویکھیا ابراہیم علیہ السلام اے چیخا دے اندر سجدے پہ ہوئے نہیں اللہ پاک دے سامنے سجدے پہ نمرود کہنے لگا اوے ابراہیم تو جیند ہے آپ کہنے لگے ہاں نمرود میں جیونا میں زندہ اے نمرود بیمان دے زبان چے لفظ آندہ ابراہیم تیرا رب بڑیاں طاقتاں والا ہے تیرا رب بڑیاں پاوراں والا ہے میں ناراضی ہویا میں نہ خوش ہو رہے ہیں تیرے رب دیاں پاوراں ویکھے میں تیرے رب دے نا دی 4000 گاں ذبح کرن لگا ہوں۔ ابراہیم علیہ السلام کہنے لگے نہ کری ایمان نہیں تے تیری 4000 بھی قبول کوئی نہیں۔ قربانیاں کرن لگے کن ویندے ہوں کن کٹیا نہیں اکھاں ویندے ہو کتے نبینا تے نہیں لنگڑا تے نہیں ویندے ہو کہ نہیں کسے بابے کلوں پوچھ لو کسائی کلوں پوچھ لو جندہ کن کٹیا ہوئے اوندہ گوشت کوڑا ہوندہ ہے جندہ سنگ ٹوٹیا ہوئے اوندہ گوشت نمکین ہوندہ ہے کیوں اللہ دا نہیں لنگڑے دا گوشت کھان آلا نہیں کی گل لے گوشت سارے اندہ برابر اللہ جی شرطاں کیوں لا دیتیاں نے آنکھ ویکھو ایندہ کان ویکھو ایندے پیر ویکھو اللہ شرطاں کیوں لائیاں نے گوشت سارے اندہ برابر اللہ گوشت کھا جان گی کھلا مولوی لے جان گی وہ بھی اینا کھل دے کے مولویاں تے بڑا وڈا احسان کرنا ہے اینا کئیاں نے 200 دی کھل دے کے پہاڑ جڈا احسان مولوی دے سر تے چاڑ دینے کھل مولوی صاحب لے جان گے گوشت تسی فریجاں چے تالے مار لو گے اللہ سونیاں اے لوگ پوچھ دے پہنے تو انو اللہ جی کی لگے گا اللہ تو آڈے کول کی پہنچے گا پاوے اینا ساڑ کے مائیاں رات تو راتی پاوے بلے لال ہے مطا کوئی گوانڈی آگے نہ منگلوے اینا رات تو رات ہر شے بلے لال اللہ تو آڈے کول کی جائے گا اللہ دے ہوئے میرے بندیوں میرے کولے جائے گا والا کی انالو التقوی میں نہ دے دلان دے چاہتی مار کے ویکھنے اینا دے دلان اندر میری رضا کنی کوئے کسے ناراض نہیں ہونا حضرت جی سن لو جنہیں ناراض ہونا ہے 1 بارہ نہیں 100 بارہ نہیں 1000 بارہ ہو لوی اے کئی بچارے خطیب صاحب درد مسئلہ نہیں کر دیں کتے چھٹی نہ ہو جائے اور چھٹی ہوندی کہ جی میرا مطلب چھٹی نہ ہو جائے جے سامنے بیٹھا کوئی انتظامی والا بندہ پہنا دے حق مار کے بیٹھا ہے نا جرت مولوی صاحب دی مسئلہ کر جائے جے سامنے بیٹھا سردار صاحب ممبر صاحب فلان صاحب رشوت لیند ہے سودی کاروبار کر دیں جرت مولوی دی مسئلہ کر جائے ان چاندے نے مولوی صاحب انہوں جو باندر نے چاند ہے جرت مولوی صاحب دی مسئلہ سنا جائے
सुन लो ध्यान दे नाल, कन्नां दियां खिड़कियां खोल के सुन लो। उस दिन मैनू सब तो वड्डी खुशी होवेगी जिस दिन मैनू तुसीं कहोगे आ तू मसला साडे खिलाफ कीता, इत्थों निकल जा। सब तो वड्डी खुशी मैनू उस दिन होवेगी। और मैं इस बोल दे इंतजार विच अदर साहब सुन लो ध्यान नाल। कईयां ने वछा लैना है, भला कादे वास्ते? चाचे का बच्छा लिया हौला 3 मन का, मैं 4 मन का लैना है। लख वारी नाराज हो चौधरी साहब, कोई परवाह नहीं किसी की। इहदे नाल दे हमसाया दुकानदारां शरीकां ने 4 बकरे लै आंदा 5 लैने ने। शरीकां नूं पता लगे इवें है ना, उठ कर रहे शरीकां नूं पता लगे तो शरीकां नूं विखा लिया। उतों आवाज आंदी है हुण मेरे कोल तेरे वास्ते कुछ भी नहीं। कन कटिया अल्लाह आंदा नहीं, सिंग टुटे अल्लाह जी आंदे ने नहीं, लंगड़ा अल्लाह जी आंदे ने नहीं। अल्लाह एक कख ते ठीक है, एक कख च चिट्टा मोतिया बकरे दी, अल्लाह आंदा नहीं। या अल्लाह हो क्यों? अल्लाह आंदा असल च जानवर दी अख वेखन लगे कुर्बानी करन वालियां मैं तां आखी अख वेखी। असल च कुर्बानी दा जानवर लैन लगे ओंदी अख वेख के अपनी अख वेखी, क्या मेरी अख ठीक है कि नहीं? असल मैं तेनों कह रहा तेरी अख ठीक होवे, कुर्बानी करन वालियां तेरे हाथ पैर ठीक होन, तेरे कन भी ठीक होन, कन्ना दे नाल गाने ना सुनदा होवें, अखां दे नाल फिल्मां ना वेंदा होवें। अल्लाह ने इशारा इंसान नूं कीता जिवें ओ जानवर बेऐब होना चाहिए। कुर्बानी करन वालियां तू भी बेऐब हो जा, मतां ए ना होए जानवर लभदा फिरना, काना ना होए, लंगड़ा ना होए, आप पैना दे हक मार के जुमा पढ़ना बैठा होवे, किते ना होवे भैनां तियां दे जमीन नप के। आ कई बंदे साड़ियां भैनां खुशी नाल जमीन साढ़े ना ला दी, खुशी नाल भैनां जमीन साढ़े ना ला दी, खुशी नाल हाफिज साहब भैन ने दुकान साढ़े ना ला दी। और शाम कोटियां सुन लो, डनके दी चोट सुन लो, और सुन लो बड़ियां बड़ियां दाड़ियां वाले कारी ते मौलवी भी काबू आ जाएंगे, बड़े बड़े हाजी ते नमाजी भी काबू आ जाएंगे। हजरत साहब एक कदी किसे भरा नूं इन्ना जोश नहीं आया, कदी किसे भरा नूं इन्नी खुशी नहीं आई। ये असां कदी नहीं सुनिया कि खुशी नाल ही भरा ने दुकान भैन दे नाल ला दित्ती है। जिदों भी खुशी आएगी भैन पासों ही आएगी ना, भरा नूं कदी खुशी नहीं आई। भैनां तियां दे हक मार के वच्छे छड़ के उठ कीती जा, नहीं नहीं जे रब तो इलावा किसे नूं मत्था टेकना कुर्बानी नहीं नहीं। हजरत साहब लोगों का जीना हराम कीती खल कुर्बानी नहीं नहीं। हजरत जी अपने आप नूं भी ठीक कर लै, अखा मेरे वाले कर लो। जनाब इब्राहिम अलैहिस्सलाम कहन लगे ना, कहन लगे नमरूद 4000 4 नहीं 400 नहीं 4000 आंदे 4000 गायें ज़बा कर मेरे अल्लाह दे नाम दी, तेनों कख नहीं फायदा होना, कख नहीं फायदा होना। पहले ईमान लिया
پہلے میرے سونے اللہ پاک نو من ابراہیم علیہ السلام نو انہیں آواز ماری ابراہیم اگ چوں باہر آ جا اج میں کتاب چ پڑھے اللہ آندا میں فرشتے نو انسانی شکل بنا کے نا ابراہیم علیہ السلام دے سامنے چیخا تے بیٹھا دیتا انہیں تیار لائی رکھے ابراہیم پیغمبر دا دل لائی رکھے اللہ دے یاران دی کانڈ نہیں لگن دیندا جس ٹائم بندہ اللہ پاک دا بن جائے اللہ اس ٹائم زمین تے اپنے بندے دا بن جاندے ابراہیم علیہ السلام باہر آئے اے نمرود نے اینو آنکھاں کر کے باہر لے آندا کہنے لگے ابراہیم اساں انی اگ بالیں تو سڑیا کیوں نہیں ہوں ابراہیم علیہ السلام کہنے لگے میرا رب ہوئے میرا رب میری زندگی موت میرے اللہ دے ہاتھ اندر اس ٹائم 1 2 4 5 10 15 20 بندے پیری کلمہ پڑھ کے مسلمان بن گئے اے بے ایمان نے سوچے نمرود نے سوچے اے تے کم پھیل چکی ہے اے تے کم پھیل جائے گا آندہ چھیتی نال انہوں میرے محل چلے کے آنا ابراہیم علیہ السلام نم اس ٹائم گرفتاری پا کے نا ابراہیم پیغمبر نم نمرود دے محل چے پہنچا دیتا گیا اور شام کوٹیا اے مننا پیگا اور جنوں رب رکھے بولو نو کون چکھے کیوں بھی جن اللہ بچائے کوئی مار سکتا ہے ابراہیم علیہ السلام 40 دن اگ چ رہنے 40 دن ایک وال بھی نہیں سڑیا سبحان اللہ ہی کہہ دیو آج ساڈا رب پاوراں والا طاقتاں والا اللہ ابراہیم علیہ السلام تے اللہ کروڑا رحمتاں نازل فرمائے ساڑھے پائی بڑے پیارے ویر پائی حفیظ اسلامک سینٹر والے انہاں دی والدہ محترمہ کل وفات پائیاں سن اللہ تعالیٰ انہاں دی قبر حد نگاہ وسیع فرمائے پائی عبدالحفیظ حفیظ اسلامک سینٹر الہ آباد والے انہاں دی والدہ محترمہ کل فوت ہوئے سن اللہ قبر حد نگاہ وسیع فرما دے ایک بچہ بیمار ہے اللہ تعالیٰ مکمل صحت عطا فرما دے بھائی عمران شاہ والے بھتیجا انہاں دا بیمار ہے اللہ تعالیٰ مکمل شفا عطا فرما دے وآخر دعوانا الحمدللہ رب